السلام علیکم جی، کی حال چال جو؟ ٹھیک ٹھاک جو؟ امید اے بھئی اللہ پاک تہانوں صحت تندرستی دتی ہووگی جی۔ اج اسیں آئے آں مربے نوں گیڑا مارن۔ موسم جیہڑا خراب ہویا، ویکھو اتے ابر آلود وا، بارش بورش ہو رہی سی، کچھ ہوئی آ، کچھ اتوں موسم خراب ہویا۔ امید اے اللہ پاک رحمت کروگا۔ تے اسیں آکھیا بھئی اپنے نا ذرا فصلاں فصلاں جھاتی مار کے آئیے۔ تے آہ ویکھو کنک شنک آپاں بیجی سی تے سٹے سٹے تے آئی آ۔ تے آ جاؤ ہن آپاں اگانہہ چلدے آں، نالے توریا ویہنے آں، فیڈر شیڈر نوں وی چیک کرنے آں، ذرا جھاتی مارنے آں۔ تے لہسن وی آ، لہسن نوں وی جھاتی جھوتی مار کے نا تے آپاں آئے آں تے ہن جھاتی جھوتی ساری مار کے دھیان شیان کر کے چلنے آں۔ تے آ جاؤ میرے نال، ٹھیک آ۔ ویکھو آہ ٹاہلیاں نوں وی ہے نا نکلنا پیا وا پنگارا، ہن لگدا بہار آ گئی آ، ہیں۔ تے اگے تے سب کچھ جھڑ جھڑ گیا سی بالکل، پتہ ہی نہیں سی لگدا بھئی سکیاں نیں یا ہریاں ہے نیں۔ ٹھیک آ، آ جاؤ میرے نال۔ لو جی، آہ وا فیڈر تے ٹیوب ویل، ایہہ ٹیوب ویل آ تے اوہ فیڈر آ۔ ٹھیک آ، ایہہ اپنا وا بھائی پانی پونی لاؤن لئی، نہری پانی تینوں پتہ وا بھئی ایداں ہی آ۔ آ جاؤ فیر تینوں وکھائیے۔ ٹھیک آ، او تیرے کی۔ لو جی، ایتھوں کوئی سلنڈر ہیڈ کوئی رات لے گیا لاہ کے۔ آہ ویکھو، چیک کرو، آہ سارا ہی ویکھو، کوئی لاہ کے لے گیا۔ ویکھو کی بن گیا ہے۔ دسو کہ ایہنوں شرم وی نہیں آؤندی، مائی کو لگے رہے۔ آہ سارا ہیڈ سی، سلنڈر سی، آہ کوئی فیڈر دا لاہ کے گانہہ گیا۔ ایہہ رات کسے سمجھ نہیں لگی۔ ویکھو، آہ تہاڈے سامنے چیک کرو ذرا، ویکھو کداں کوئی لاہ کے گانہہ گیا، فیڈر ہی ادھا مائی نالوں لتھ گیا۔ ایہہ کم چنگے نہیں ہے۔ ویکھو، ایہہ کم چنگے ہیگے آ؟ غریب لاؤندے آ بھئی چلو یار کوئی فصلاں فصلاں نوں پانی لئی دینا تے لیکن چوراں نے سارا بیڑا غرق کر دتا، مائی نقصان اینا کر چھڈیا ساڈا۔ ایہہ چیک کرو، سارا سلنڈر، فیڈر، اوہ اپنا ہیڈ جیہڑا سی فیڈر دا، سارا لاہ کے گانہہ گئے آ۔ ویکھو یار، حیرانگی والی گل آ۔ پیسے نہیں، پیسے نہیں۔ 30، 32، 35 ہزار دا نقصان ویکھو۔ ماڑا بندہ، دیہاڑی دار بندے، فصل بیج کے اوہدے توں کھانا کماؤنا پینا، تے ویکھو 35، 40 ہزار دا نقصان کر کے تے یار حیرانگی والی گل وا۔ نہ ایتھے کوئی گلی جگہ ہے وا بھئی جتھے کسے دے پیر لگن گے، گھاہ وا۔ ہن ویکھو ایتھوں کوئی بندہ کچھ حساب کتاب کی یار سمجھ ہوئی آ، کی بن ڈیا ساڈے نال۔ اگے وی اک دو واری ہویا نقصان، چلو اوہ تے کوئی کسے نہ طریقے نال رفع ہو گیا۔ آہ یار ویکھو لائی دا مائی کوئی بنّے جگہ وی ہے نہیں گی۔ ویکھو نہ کوئی سڑک، نہ کوئی لاگے لاگے کوئی، ویکھو وچ چیز تے ایتھوں وی کوڑی اوے نہیں چھڈیا۔ چیک کرو یار ایہناں دا حال۔ بھراؤ، اپنے جیہدے جیہدے وی کوئی ہے وا، اپنے اپنے نا دھیان رکھیا کرو، کوشش کرو بھئی اوہ تے نا کوئی دو تن چکر لاؤ تے چیک چوک کر کے رکھو۔ ایہہ چور نہیں گے ولاؤندے، ایہہ اپنیاں نوں نہیں ولاؤندے تے فیر تیرے میرے ورگے دے کی آ۔ ٹھیک آ بھائی، ہن تے دعا ہی آ بھئی اللہ پاک ساڈے تے کوئی کرم کر دے، تے نہیں تے چوراں تے ساڈے اپنے ولوں ککھ نہیں، اپنے ولوں نہیں کچھ وی رہن دتی کسر۔ ایہہ تے بس یار، چیک کرو یار، کوئی حیا کرنی چاہیدی اے، کیہڑے کم نوں پئے آ۔ ٹھیک آ، باقی اچھا، نقصان وی یار ہو گیا، ہن کی کریے فیر ہن؟ اللہ کریم آ ساڈا وی یار، سمجھوں باہر ہوئی اے۔ ٹھیک آ بھائی، ہیں، مقصد تہانوں دسن دا ایہہ آ بھئی ویکھو، ساڈا وی ہویا، تسیں اپنیاں چیزاں دا آپ حفاظت کرنی آ۔ ایداں چھڈ کے جاندے، کم سے کم اوہدے تے گیڑا لاؤ، چیک کردے رہو تاکہ کی ناں لیندے آ، جے ساڈا ہویا نقصان تے تسیں نقصان توں بچ جاؤ۔ مقصد کرن دا ایہہ جینوئن حقیقت آ، کوئی ایہدے چ مطلب میں اپنی ویڈیو بناؤن لئی نہیں آ کرن ڈیا سارا کچھ۔ اگر تہانوں نہیں یقین تے تسیں چیک کر سکدے جو آن کے، ایہہ عاقل شریف دے لاگے آ، ٹھیک آ۔ تے ہن سانوں دیو اجازت، ویڈیو چنگی لگے تے سبسکرائب کرو تے شیئر کرو، لائک کرو تے اللہ حافظ، دعاواں چ یاد رکھیو۔